الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين سبحان الله وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلى آلك وصحابك يا نبي الله دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار حسنین دی امی دا نام ہی لے لو گناہ معاف ہو جاندے نے دل مصطفیٰ دا چین تے او فاطمہ جدا نام لئیے کملی والا راضی ہو جاندا جے دل مصطفیٰ دا چین تے قرار اچھا بولو دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اچھا بولو مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید پاک نبی پھر آپ طیبہ سبحان اللہ بیٹے
شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ جنت دی حکمران تے سالار فاطمہ اور آیا جدوں وزارا کھڑے ہو گئے حضور اللہ آیا جدوں سیدہ کھڑے ہو گئے حضور انو کواں تعظیم یا کہ پیار فاطمہ انو کواں تعظیم یا کہ پیار فاطمہ اور سردار جو بھی مگنئی در فاطمہ تو مگ سردار جو بھی مگنئی در فاطمہ تو مگ سردار کل دی بیٹی مختار فاطمہ اور ولیاں دی بوسہ گائے چوکھٹ بطول دی ولیاں دی بوسہ گائے چوکھٹ بطول دی نبیاں دے تاجدار دے غم خار فاطمہ اللہ رب العزت حق جاری ہے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خوانان شیریں بیان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام آجدہ پاکیزہ پروگرام بسلسلہ شان سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ و شان سید کائنات حضرت سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا ورضی اللہ تعالی عنہا آپ دی اس جامعہ مسجد گوہاوا دے اندر انعقاد پذیر ہے میرے برادر مکرم عاشق مدینہ عاشق رسول جناب بھائی محمد اسد بھٹی صاحب تشریف فرمانے انتہائی شکر گزاراں برادر مکرم جناب محمد اکرم عطاری صاحب جنہ دی دعوت تے آپ احباب دی زیارت ایک مرتبہ پھیر کرنے دا موقع نصیب ہویا اللہ رب العزت دی بارگاہ اقدس سے دعائے اللہ حضور علیہ السلام دے معراج شریف دی رات دا صدقہ ساڑی آج دی رات قبول فرما کے ذریعہ نجات بنائے میرے ذمہ عنوان ہے حضور سید کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ میرے نبی دے دل دا چین حضور دیاں اکھاں دا قرار
آقا علیہ الصلوۃ والسلام دے بیڑے دی رونق حضور سیدۃ النساء العالمین حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا ورضی اللہ تعالی عنہا دی سیرت طیبہ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ اس حوالے نال پڑھنے دا شرف حاصل کیتا۔ اس آیت مبارکہ دے شان نزول دے متعلق مفسرین نے فرمایا کہ حضرت امام حسن اور امام حسین رضی اللہ تعالی عنہما بچپن وچ بیمار ہو گئے، بخار آ گیا۔ کملی والے آقا علیہ الصلوۃ والسلام صحابہ نو نال لے کے تے اپنے دوتریاں دی خبر گیری تے پتہ لین واسطے آئے۔ صحابہ کبار رضوان اللہ علیہم اجمعین حضور دے نال نے۔ کسے طریقے نال چپ کر او یار جڑے اتے گئے نے چپ کر جو سلام صحابہ نال تشریف لے کے آئے۔ کسی صحابی نے حضرت مولا علی المرتضیٰ نو مشورہ دیتا کہ تہاڈے بیٹے بیمار نے، تسی کو سکھ نہ سکھ لو، کوئی منتا مان لو، اللہ تہاڈے بیٹے نو شفا یاب کرے، بیٹے نو صحت مل جائے۔ مولا علی فرماتے نے جے رب میرے پتر نو شفا دے دے تے میں 3 روزے رکھاں گا۔ سیدہ زہرا پاک پردے چ ارشاد فرما دیا جے رب میرے پتر نو شفا دے دے، صحت دے دے تے 3 روزے میں بھی رکھ لواں گی۔ آپ دی گھر دی لونڈی تے غلامہ حضرت فضہ رضی اللہ تعالی عنہا کہنے لگیاں جی حسنین ول ہو جان تے 3 روزے میں بھی رکھ لواں گی۔ امام حسن حسین دا بچپن کہنے لگے یا اللہ جے صحت عطا فرماوے تے 3 روزے اسی بھی رکھ لواں گے۔ سارے گھر والے نے منتا مان لی، سکھ نہ سکھ لے۔ سرور کائنات صلی اللہ علیہ وسلم بچیاں دا پتہ لے کے گئے، تھوڑی دیر دے بعد اللہ نے پتراں نو شفا دے دیتی، صحت مل گئی۔ سارے گھر والے نے ارادہ فرمایا کہ ہن سکھنا تے منتا پوری کر لئیے۔ اللہ نے قرآن وچ فرمایا کہ اپنی منتاں تے اپنی سکھنا نو پورا کریا کرو۔ ساری آل رسول والے نے پہلا روزہ نفلی رکھ لیا۔ بعض کتابہ چاہتا ہے کہ مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ شمعون یہودی کو لو ادھار تھوڑا جا آٹا لے کے آئے، اور بعض مفسرین نے فرمایا کہ مولا علی نے ایک یہودی نے باغ نو سارا دن کھوہ جو پانی لگایا، شام نو جڑیاں اجرت وچ کھجوراں ملیاں، انہاں کھجوراں نو بیچ کے مولا علی المرتضیٰ جوں لے کے آئے۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم دی صاحبزادی نے اپنے ہتھا مبارک نال چکی پیس کے آٹا بنایا۔ سیدہ زہرا پاک نے روٹیاں پکائیاں، روٹی بنا کے افطاری دا ویلا تے سارے آل رسول والے دسترخوان دے قریب بیٹھ گئے۔ این افطاری دا ویلا آیا، اچانک دروازہ کھڑکیا۔ مولا علی فرماتے نے کون؟ بارو آواز آئی حضور آل رسول والے ہو، تو آڈے بوئے تے ایک منگتا بن کے یتیم آیا ہے، اج 3 دن ہوئے نے کھادا کچھ نہیں۔ آل رسول والے ہو تو آڈے بوئے تو کدے کو خالی نہیں گیا۔ مولا علی المرتضیٰ نے سارا دسترخوان اٹھایا تے منگتے نو دے دیتا۔ پہلا روزہ آل رسول والے نے پانی نال افطار فرمایا، دوسرے روزے دیواری آگئی تے پانی نال روزہ رکھ لیا۔ سارا دن مولا علی المرتضیٰ مزدوری کر کے آئے تے آٹا پیس کے سیدہ زہرا پاک نے روٹیاں بنائیاں۔ دوسرے روزے دی افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھڑ گیا۔ مولا علی فرماتے نے کون؟ بارو آواز آئی آل رسول والیوں، مسکین آیا، بھوک لگی ہے، کھانا درکار ہے، علی تیری سخاوت تو صدقے جاواں، تیرے بوئے تو کدے کو خالی مڑیا ہی نہیں۔ کھانا چکیا تے سارا منگتے نو دے دیتا۔ تیسرا روزہ رکھ لیا۔ نوجوانوں افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھڑ گیا۔ مولا علی فرماتے نے کون؟ آواز آئی ایک قیدی آیا، آل رسول والیوں کھانا درکار ہے، اج 3 دن گزرے کچھ نہیں کھادا۔ مولا علی نے سارا کھانا اٹھا کے منگتے نو دے دیتا۔ واہ علی تیری سخاوت تو صدقے جاواں،
یاد ہے نا کہ اے او علی ہے جدے بوئے تے منگتا آیا تے آپ دا غلام کمبر جنہیں ساری عمر مولا علی دی نوکری کی تھی عرض کرتا مولا علی بار منگتا آیا فرما کی منگتا حضور روٹی پہ منگتا مولا علی سفر تو تھک کے آئے بے نیازی نے فرما دے جاؤ انہوں روٹی دے دے کمبر بڑا مزاج شناس سی کہنے لگا لاجپال روٹی تے روٹیاں دے تباہ کے چھے مولا علی فرما دے جاؤ انہوں سارا تباہ کی دے دے تقریر تو آڈی مرضی دی کریں گا پر پہلے سبحان اللہ میری مرضی دی بولو میں نے پتا تسی سور پسند فرما دے سور میں پھیر لاواں گا پہلے تسی سور بیچاؤ یہ تو انہوں پتا ہے ماشاءاللہ جنہیں تسی بیٹھے ہو انہیں بندے میں نال لے کے آئے ہیں میرے سائیں دے جوڑے ہیں دی خیرات ہے تے انہوں پتا ہے کہ میں ایک تقریر کر کے آئے ہیں دوسری پہ کرنا تے سبحان اللہ انجھ دی کہ وہ تھکاوٹ اتر جاوے تے چلیے مدینے اور اٹھا بولو سبحان اللہ میں اکثر عرض کرنا کہ ساڑھا خطیبہ دا حساب ہوندہ ہے اے سی والا اساں جیوں جو گرم ہونا ہوندہ تیوں تو ٹھنڈی ہوا دینے ہیں آتے تسی بھی عشق رسول دی گرمی چاہو نا تے میں نو بھی تو آڑے والو ٹھنڈی ہوا آوے اپنا اپنا ہاتھ چکو نال دے دا پھاڑ کے چکو تے اچھا بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ مولا علی کمبر نو فرما دے سارا تباہ کی دے دے کمبر بڑا مزاج شناس ہے کہنے لگا لاجپالا تباہ تے اونٹ دے کچاوے تے پہ آئے بھائی اکرم مولا علی فرما دے چل جا غلام مگتے نو کچاوا ہی دے دے کمبر بڑا سیانا سی کہنے لگا حضور کچاوا تے اونٹ تے پہ آئے فرما چل اونٹ بھی دے دے اور روٹی لینا آیا ہے فرما چل اونٹ ہی دے دے تو غلام کہنے لگا حضور اونٹ تے 70 اونٹاں دے وچکار کھلوتا ہے مولا علی فرما دے جا سارے ہی دے دے میں کتاب اچ پڑھے آ کہ اس ویلے 70 اونٹاں دی مہار کمبر دے ہاتھ چے کمبر نے مہار چھوڑی تے آؤ تھے جا کے کھلو گیا تے مولا علی فرما دے تینوں کی ہو جائے ہاتھ جوڑ کے کہنے لگا علی تیری سخاوت ویکھ کے ڈر پہ آوندا ہے کہ تیرے مینوں ہی نال نہ دے دے آج تیری سخاوت ویکھ کے ڈر رہا اے او علی جی سخاوت قرآن بھی تذکرے کر دے تیسرا دیاڑا گزرے آتے مولا علی نے سارا کھانا مگتے نو دیتا تیسرا روزہ بھی آل رسول والے پانی نال افطار کیتا نوجوانوں 3 دن دا فاقہ آل رسول والے نو جس ہمیں سکت مک گئی کوئی ادھر پہ ڈگ دے کوئی ادھر پہ ڈگ دے مغرب دی نماز پڑھ کے تو حضور مولا علی دے گھر آ گئے کولین دے والی نے رجاز فرمایا علی دل کی کردا رہیا ہے مولا علی نے عرض کی تھی کملی والے مانگتے نو کھانا دیندا رہیا وا عرض کی تھی کملی والے ایک دل مسکین آیا ایک دل یتیم ایک دل قیدی آیا کولین دے والی نے فرمایا علی سخاوت اپنے بیڑے کردا رہیا ہے رب قرآن میرے بیڑے کی اتاردا رہیا ہے عرض کی تھی یا رسول اللہ اللہ کی فرما رہا ہے میرے نبی نے فرمایا اللہ نے فرمایا ہے اللہ فرما رہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شَكُورًا اللہ نے فرمایا او جڑے اللہ دی محبت دے اندر کدے مسکین نو کھانا کھلا دینے کدے یتیم نو کھانا کھلا دینے کدے قیدی نو کھانا کھلا دینے کون ہے دے والی نے فرمایا علی دس تیرے بوئے تے دل منگتا کون ہے اوندا رہیا ہے عرض کی تھی کملی والیا دل کوئی مسکین ہی اوندا رہیا ہے کون ہے دے والی نے فرمایا علی دل تیرے بوئے تے مسکین نہیں اوندا رہیا منگتا بن کے جبریل اوندا رہیا ہے تیرے بوئے 3 دن مسکین نہیں جبریل اوندا رہیا
اچھا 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 بولے سبحان اللہ. اللہ نے رجا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا. اللہ نے قرآن لے فرمایا مسکین ہوندا رہیا ہے. کملی والے فرمایا نانا جبریل ہوندا رہیا ہے. میں عرض کی تھی کملی والے کیا جبریل مسکین ہے؟ مدینے ہوئے آواز آوے گی نانا سارے فرشتیاں دا امام ہے. میں اللہ نے عرض کی تھی یا اللہ کیا جبریل مسکین ہے؟ اللہ نے فرمایا نانا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَا هُوَ جبریل. اللہ نے فرمایا جبریل دیو جڑا میرے نبی دا مددگار جڑا میرے نبی دا مولا ہوئے. عرض کی یا اللہ تو بھی آخر جبریل مسکین نہیں. میں جبریل نو پوچھیا جبریل کیا تو مسکین ہے؟ جبریل کہنے لگا نانا میں سارے نبیاں دا صحابی ہوں. عرض کی کملی والے ذرا تسی فرما دیو کیا جبریل مسکین ہے؟ فرمایا نانا ایتھے بیت المعمور دا خطیب ہے سارے فرشتیاں دا امام ہے. عرض کی تھی کملی والے اج مسکین کیوں پہ آخدے ہو؟ اللہ دا قرآن بھی مسکین کیوں آخ رہا ہے؟ جبریل والو یہ بات ہے دنیا والے ہو انجھتے میں سارے نبیاں دا صحابیہ ساری زمانی کتاباں دا عالم تے حافظہ بیت المعمور دا خطیب سارے فرشتیاں تے ملائکہ دا امام انجھتے میں جبریل جدو بوا نبی دی بیٹی فاطمہ دا یاد ہے پھر میں جبریل بن کے نہیں آؤں میں مسکین بن کے آؤں نالے امت نو دسنا چاہنا جدو نبی دی بیٹی دے کول آؤ مسکین بن کے آیا جے پھر جو منگو گے نبی دی بیٹی عطا کر دے وے. فاطمہ دے بوئے تے جدو آؤ مسکین بن کے آیا جے. اچھا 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 بولو سبحان اللہ. کملی والے دی بیٹی دے بوئے تے جدو آؤ اتھے تے جبریل بھی مسکین بن کے آؤں جے جنہوں رب نے توفیق دیتی. اچھا بولے سبحان اللہ. اج بھائی محمد اکرم اتاری نے میرا فیورٹ موضوع میں نو دیتا ہے. میں جدو حسنین دی امی دا ذکر نہ کرا میرا گزارا نہیں ہوندہ. اج بھی صوفیہ فرما دے جدی دعا قبول نہ ہوئے تو کملی والے دی بیٹی دا ترلا مارے. بھائی اسد بٹی اج بھی ساڑھے بوئے تے کو منگتا آوے تے ساڑھا انہوں خیرات دین تے دل نہ بھی کرے تے منگتے نو آکھے نہ جا معاف کر تے منگتے دے بوجھ نکل آوے نا اپنے بچے دا صدقہ دے دے تے دنیا دا کوئی ہو رہے سخت باپ ہی ہوئے جڑا نہ دے دے. ایمانداری نہ دسو تیری اولاد دا صدقہ منگے تے تو خالی نہ ٹورے تے کملی والے کو او دے نبی دی بیٹی دا صدقہ منگے کملی والا کدو تینوں وہ خالی ٹورن لگائے. کدو کملی والا پھر خالی ٹورے گا جدو کملی والے کو دی بیٹی دا صدقہ مانگیے. اس بات دیا جی بول کے کہندہ خود تو رہے بھوکے اوروں کو کھلا دے خود تو رہے بھوکے اوروں کو کھلا دے بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے. آؤ اس رسول اللہ دی بیٹی دا ذکر چھیڑا جڑی بیٹی میرے نبی دے دل دا قرار ہے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی بیٹی دے دنیا تے آؤں دا ویلا ہویا. میری تے تہاڈی روحانی اماں حضرت عائشہ سے حضرت اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فرما دی ہیں کہ فاطمہ میرے شکم میں چائی تے 9 مہینے میں اپنے وجود چو مشک تے امبر دی خوشبوواں سونگ دی رہی.
تائیوں تے جدو زہرا پاک دنیا تے آئیاں کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی دیاں زلفاں نو سونگنا ایک دن کسی عرض کی تھی کملی والے لوگ اولاد نو چومدے نے تسی سونگ دے ہو تے حضور نے فرمایا لوگوں میری بیٹی دا نام زہرا ہے زہرا کلی نو آکھدے نے فرمایا میری فاطمہ جنت دے پھلاں دی کلی ہے میں فاطمہ نو سونگنا وا محمد نو جنت دی خوشبو آوندی ہے مینوں فاطمہ تو جنت دی خوشبو آوندی ہے فاطمہ زہرا جدو ماں دی گودی چاہیاں نا کملی والے نو خبر ملی میرے نبی اپنے بیڑے جی آ گئے سرکار نے پہلی بار اپنی بیٹی نو چکے سینے نہ لایا اجے بیٹی نو ویکھے آئی نہیں کون ہے دیوالی نے فرمایا خدیجہ اے نہ سمجھی اللہ تینو یکے بعد دیگرے بیٹیاں پیا دیندا ہے اللہ نے تینو 4 بیٹیاں عطا کیتیاں نے فرمایا خدیجہ یہ تینو پہلے بھی اللہ نے دتیاں نے کائنات بڑیاں بیٹیاں آئیاں نے فرمایا خدیجہ اللہ نے اج تینو وہ بیٹی عطا کیتی ہے انج دی بیٹی نہ پہلے آئی ہے نہ بعد جی آوے گی انج دی بیٹی نہ آئی ہے تے نہ کدے آوے گی زہرا نو میرے نبی نے ویکھیا نا متھا چوم کے میرے نبی نے زہرا نو سینے نہ لا لیا گہاوا والیو لاہور دی ہر کونے چون والیو ایمانداری نہ دسیو او جڑی مکے تے مدینے دی مٹی میرے نبی دے قدم چومے لا اقسم بہذا البلد کہہ کے اللہ قرآن چ اس مٹی دی قسم اٹھاوے او جڑی مٹی نبی دے قدم چومے او دیاں رب قسماں چکے تے جدا متھا ہی نبی چومے جدا متھا میرا نبی چومے اور جنوں جم دے گود رسولاں دے امام دی مل جائے اس زہرا پاک دی مکی شان عرض کراں او زہرا میرے کملی والے جدو ویکھیا نا اچھا نہ بولے کدھر نظر نہ لگ جائے توانو میرا خیال ہے لنگر پکا ہی ہوئے گا آج میرا پرا نوید پٹی بڑی چوم مار کے پیچھے لک کے بیٹھا ہے پر میں ویکھ لیا بہرحال حاضرین محتشم کونین دیوالی نے جدو بیٹی نو سینے نہ لا کے اپنی بیٹی دا چہرہ ویکھیا پتہ کیویں دی بیٹی اج کسے چودھری دی بیٹی آوے کسے کمی دی بیٹی آوے تے لوگ کنو کہندے نے تینوں مبارک ہوے تیرے گھر رب دی رحمت آئی ہے میرے تیرے نبی نے فرمایا الولد نعمت والبنت رحمہ فرمایا پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندیاں نے یقین کرے آجو کسے کمی دی بیٹی آوے او کہندا رب دی رحمت آئی کسے چودھری دی بیٹی آوے او کہندا میرے بیڑے رب دی رحمت آ گئی او ہر بیٹی اپنے باپ دی رحمت بن کے آوندی ہے اے فاطمہ تیری عظمت تو صدقے جاواں تو او دے واسطے رحمت بن کے آئی ہے جڑا آپ سارے جہاناں دی رحمت بن کے آیا ہے تو اس نبی واسطے رحمت بن کے آئی جڑا 2 جہان دی رحمت بن کے آیا کملی والے بیٹی نو ویکھیا بیٹی کیویں دی اما جا فرما دیا دنیا والے اللہ نے دوجا محمد نہیں بنایا فرما دیا جتے کملی والے دی مثال بھی کوئی نہیں مثال بھی کوئی نہیں فرما دیا پر رب کعبہ دی قسم ہے جدو کملی والے دی بیٹی فاطمہ نو ویکھنیا چہرہ نبی دے چہرے ورگا لگ جائے فرما دیا فاطمہ ٹر دی ہے ٹور محمد دی لگ دی ہے او بول دی ہے آواز محمد دی لگ دی ہے او کھاندی ہے ادا محمد دی لگ دی ہے او اٹھ دیئے فرما دیا دا محمد لگ دیئے فرما دیا نے انجھے نبی ورگا کوئی نہیں پر جدو نبی دی فاطمہ نو ویکھنے آؤ انج لگ جائے جی میں محمد دی تصویر آ گئی اپنے بابل دی تصویر نبی دی صورت نبی دی سیرت نبی دا لہجہ جناب زہرا او دی ہر ادا نبی ورگی نوجوانوں میرے نبی سینے لایا گڑتی کملی والے نے عطا کی تھی گڑتی کی ہے میرے آقا علیہ السلام نے اس زبان دے چوسے گڑتی چ دیتے جڑی زبان چ کدے خدا بولدا کدے مصطفیٰ بولدا ہے اپنی زبان یوحا دی گڑتی رسول اللہ نے دیتی او سیدہ دادا پاک جلے میرے نبی نے سینے نہ لایا کون ہے
دے والی نے اپنی بیٹی نو سینے لا لیا متھا چومیا حضرت عمر فاروق فرماندے نے اسا جدوں وی نبی کریم نہ کو گل کرنی ہوندی ہے اسی گل کرن تو پہلے کوئی جملہ بول لیا اسی کہنے فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والے تیرے تو ساڈے ماں پہ قربان ہو جان عمر فاروق فرماندے نے ایک دن میں نبی دی محفل چ بیٹھا ہوا کون ہے دیوالی دی بیٹی زہرا آ گئی میرا نبی اٹھ کے کھڑا ہو گیا ایمانداری نہ دسیا جے او دی کی شان بیان کراں جدے لئی محمد ہی اٹھ کے کھڑا ہو گیا جتے نبیاں دا امام اٹھ کے کھڑا ہو جائے پیچھے گل کیڑی رہ جاندی کون ہے دیوالی اٹھ کے کھڑے ہو گئے بیٹی نے اپنے باپ دا ہاتھ چومیا باپ نے بیٹی دا متھا چومیا میرے نبی نے بیٹی نو سینے نہ لایا اور کملی والے نو کنا کو پیار آیا میرے نبی نے بیٹی دا متھا چومیا حضور دی آنکھاں چ اتھرو آ گئے فرمایا پتا کی امی و ابی یا فاطمہ فرمایا نیتی ہے فاطمہ سارے جگ دے ماں پہ محمد تو قربان نے محمد ماں پہ تیرے تو قربان نے تیرے تو میرے ماں پہ قربان ہو جان انہا پیار میرے نبی دا بیٹی نا او زہرا جڑی کملی والے دی گودے چ پلی ہوئے ایک دن نا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا قاری صاحب قبلہ بیٹھیاں نے سامنے سیدہ فاطمہ بیٹھیاں نے ماں تے بیٹی دو میں بیٹھیاں نے اچانک گل ٹور پئی تے سیدہ فاطمہ تو زہرا کہندیاں نے اما جی تہاڈی بڑی شان ہے تسی مومنہ دی ماں ہو پر تہاڈی جنی بھی شان ہوے شان میری دے برابر تے نہیں ہو سکدی عائشہ فرماتی ہے بیٹی فاطمہ کیوں سیدہ فاطمہ تو زہرا کہندی نے اما جی تہاڈی بڑی شان ہے پر پھر بھی تسی ابو بکر دی بیٹی ہو میں نبی دی بیٹی ہاں تسی غلام دی بیٹی ہو میں آقا دی تھی ہاں میرا مقابلہ تے نہیں نا عائشہ صدیقہ بڑی فقیہ حسن فرما دیا فاطمہ گل تیری واقعی ٹھیک ہے میں جس مقام تے بھی مرضی چلی جاواں میں پھر بھی غلام دی بیٹی ہوں تو آقا دی بیٹی ہوں میں صحابی دی بیٹی ہوں تو نبی دے امام دی بیٹی ہوں پر عائشہ صدیقہ فرما دیا نہیں فاطمہ بیٹی اتنے دنیا دیا گلاں نے پر قیامت دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت چ جاواں گے تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے تے قیامت دے دیاڑے لگ پتہ جاوے گا عائشہ صدیقہ نے انہاں فرمایا نا تے سیدہ زہرا پاک چپ جیاں کر گئیاں عائشہ صدیقہ نے ویکھیا نا کہ کملی والے دی بیٹی پریشان ہو گئی ہے امایا جدی دی گلے اگے آگے دارا رسیلے نہ لا لیا اگا جی تروی آگے رو کے فرما دی علی بیٹی زہرا نیت دنیا دیا گلانے گلا دیا گلانے اے نبی دی بیٹی ہے جتھے تیرا مقام ہے کدے کدے میرا بھی دل کر دے یا اللہ مینوں عائشہ نہ بنا دا فاطمہ دے سر دا وال ہی بنا دے مینوں کملی والے دی تھی دے سر دا وال بنا دے گا ایڈی زہرا میرے نبی دی لاڈلی بیٹی اے فاطمہ تیرے مقام نو کون پہنچے یقین کرے آجے حضرت شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ فرما دینے گرمیاں دی دوپہر دا ویلا توجہ ہے اچھا بولو گرمیاں دی دوپہر دا ویلا تے کملی والے آقا علیہ السلام آپ دا دل کیتا میں بیٹی نو مل کے آواں تے بیٹی دا گھر کیڑی دور ہے کملی والے دے حجرے تے سیدہ فاطمہ دے حجرے دی ایک ہی دیوار ہے میرے آقا کو دیوار بھی برداشت نہ ہوئی تے میرے نبی نے اس دیوار دے وچ کھڑکی کھول لی تے ہر ویلے کھڑکی دے وچوں اپنی بیٹی نو ٹردیاں پھردیاں ویکھنا پھر بھی برداشت نہ ہونا تے نماز پڑھنی تے بیٹی نو ملن آ جانا اج دوپہر دا ویلا تے دل کیتا بیٹی نو مل کے آواں کملی والے آقا علیہ السلام ٹورے ٹورے سیدہ زہرا دے ویڑے آئے حسنین دی امی جان نہ تندورے چ روٹیاں پہ پکاوے
متھے تے پسینے دے قطرات نے، شفقت پدری تو برداشت نہ ہویا۔ واہ کملی والے تیرا بیٹی نال پیار تو صدقے جاواں۔ میرے کملی والے فرما دے نہیں تھی یہ زہرا تو پیچھے ہو نہیں تو بابا نو پیڑے بنا کے دے، تیرا ابا تینوں روٹیاں پکا کے دے، مینوں پیڑے بنا کے دے، میں تینوں روٹیاں پکا کے دے۔ مولا علی دے گھر دی رونق سیدہ زہرا پاک پیڑے بنا بنا کے حضور نو پھیاں دے دیا تے کملی والا روٹیاں پہ پکاندا ہے۔ میرے نبی نو پتہ سی قیامت تک ماواں بہناں بیٹیاں تے بیویاں نے روٹیاں پکانیاں۔ میرے نبی نے روٹی پکا کے دسیا کہ قیامت تک جدو کوئی اسلام دی بیٹی روٹی پکان واسطے بیٹھے گی تے انہوں خیال آوے میں روٹی نہیں پکان دی، محمد دی سنت پہ ادا کرنی۔ میرے نبی نے قیامت تک روٹیاں پکانا عبادت بنا دیتا۔ چند روٹیاں تندور چ لگا کے حضور مسجد نبی چ آ گئے۔ کملی والے مسجد جائے، کملی والے دی بیٹی زہرا بھی آ گئی۔ صحابہ فرماتے لے سر تے والا تو لے کے پیراں دے ناخنا تک پردہ ہوئے۔ کالے دے والی لے بیٹی نہیں ہوندی آوے گیا، میرا نبی اٹھ کے کھڑا ہو گیا۔ میرے نبی نے بیٹی نو سینے لا کے فرمایا بیٹی خیر ہے، اجے تے میں ہن مل کے پیا ہونا وا۔ سیدہ زہرا عرض کیتی بابا میں بڑی پریشان ہوں۔ فرمایا بیٹی کی بات ہے؟ عرض کیتی بابا جیڑیاں روٹیاں میں پکائیاں پک گئیاں نے، جیڑیاں تسی لگا کے آئے ہو پک دیا ہی کوئی نہیں۔ میرے نبی نے بیٹی نو سینے نہ لایا، فرمایا بیٹی زہرا اے تے دنیا دی اگے کدے دوزخ دی اگ بھی آ جائے، اے روٹیاں پکنیاں کوئی نہیں، ہاتھ محمد دے لگ گئے، ہاتھ میرے لگے۔ ایمانداری نہ دسیو جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جائے انہوں تے اگ نہ ساڑے، تے جدے سینے وچ کملی والا وسدا ہوے انہوں دوزخ دی اگ کدو ساڑ سکدی ہے۔ چلیے پیرے باہو دے دربار تے جنہیں میرے نال چلنا او بولے سبحان اللہ۔ میں ہر تقریر چ کہنا کہ لنگر دے آسرے نہ آیا کرو، آسرا کرو بھی کر کے آیا کرو۔ سبحان اللہ کہنے جوگا بندہ ہو جاندہ، کوئی نعرہ مارن جوگا ہی ہو جاندہ ہے۔ اچھا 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 بولو سبحان اللہ۔ جڑا نہیں بولدا انہوں لنگر نہ لین دے آجے، پھر اگلی محفل جاتے بولے گا انشاءاللہ۔ اور اچھا بولو سبحان اللہ۔ اتباعت پیر باؤل نے فرمایا لال کو سنگی اے سنگ نہ کریے، کل نو لاج نہ لاوائیے، تمہیں کدی تربوز مٹھی دے پویں توڑ مکے لائے جاوائیے، کاوت پتر کدے ہنس نہیں تھیندے پویں موتیاں چوگے چگائیے، کھارے کھو کدے میٹھے نہیں تھیندے کامل باہو، پویں سیمنا کھنڈ پائیے۔ نال کو سنگی سنگ نہ کریے، پیڑے نال سنگت نہ کریے، سنگ کرنی انج دے نال کریے جنہاں نو نال لگ جائیے تے اگ ساڑ دی نہیں۔ او زہرا ماں دا آخری ویلا ہے، کملی والے پتھر کھا کے کافران دے گھر آؤندے نے تے ماں تے بیٹی تسلیاں دین دے۔ اج زہرا دا بچپنے تے ماں جان لگی دنیا تو، بیٹی ماں دے سرانے بہ کے پہ رو گئے، کملی والے برآمدے چ بہ کے پہ رون دے۔ اما خدیجۃ الکبریٰ فرما دیا نی زہرا بیٹی میں چل لیا، پوچھو بیٹیاں کولو جدو بچپن چ ماں ٹر جائے تو کائنات انج دی ماں کوئی نہیں تھی، انج دی بیٹی بھی کوئی نہیں۔
یقین کرے آ جائے سیدہ زہرا پاک فرما دیا اماں جی روئے کیوں؟ تے اماں خدیجۃ الکبریٰ فرما دیا بیٹی زہرا آج میرا دل کر دے ساری عمر تیرے بابا نال نبھائی ہے، اج دل کر دے جاندی واری مینوں اس کملی دا کفن مل جائے جڑی تیرے بابا نے کملی لپیٹی ہوندی ہے تے رب دی وحی آ جاندی ہے تے تیرے بابا نو کہتے میرا دل نہیں کردا میرا دل کر دے تو بابا نو آکھے تو کہ بابل دی کدے تیرے بابل نے تیری ٹالی کوئی نہیں۔ زہرا پاک روندیا روندیا اٹھ کے تے اپنے بابل دی گودی چ بیٹھ گئی۔ کملی والے دی بیوی بیمار ہے، بیٹی پہ روندی ہے۔ سیدہ زہرا پاک بابل دی جھولی چ آ کے کہنے لگی بابا میں کدے کچھ منگیا تے نہیں۔ کملی والے بیٹی نو روندے سینے نال لا لیا، فرمایا بیٹی زہرا مانگ کی منگنی ہے؟ انج کر کے عرض کی تھی بابا میری ماں دی آخری وصیت ہے وے اے کملی دا کفن دے دیو، جڑی کملی اتے لین دیو تے وحی آ جاندی ہے۔ میرے نبی نے انج کر کے اپنی کملی نو ہاتھ لایا، اچانک جبریل امین آ کے عرض کی تھی کملی والے آؤ، اللہ فرماتا کملی والے اپنی کملی کول رکھ لو۔ سیدہ خدیجہ نے ساری عمر اپنی ساری مال تے دولت میری راواں چ قربان کیتی ہے، اسی دے کفن دا انتظام آپ ہی کر لینے آ۔ اللہ نے فرمایا کملی والے آؤ اپنی کملی کول رکھ لے، اسی فاطمہ دی ماں نو اپنے فضل دیاں چادراں عطا کر دینے، اسی اپنے فضل دیاں چادراں دا کفن دیواں گے۔ اما خدیجۃ الکبریٰ گئی، دعا کریا کرو کسی دی ماں نہ مرے۔ حضرت زہرا پاک اگے ماں تے بیٹی دو رل کے میرے نبی دے غم ونڈا دیا اور حضور پتھر کھا کے آوندے نے تے بیٹی نالے روندی ہے تے نالے اپنے دوپٹے نال اپنے بابل دا خون صاف کر دی ہے۔ ایک دن کملی والے پتھر کھا کے گھر آئے تے سیدہ فاطمہ بابل دی گودی چ بیٹھ کے نا تے کپڑا ساڑ کے او دی سوا بنا کے تے خاک بنا کے میرے نبی کریم دے زخماں چ پئیاں بھر دیاں نے تے نال روندیاں تے گودی چ بیٹھ کے کہندیاں نے بابا جی اج اجازت دے تے میں رب کولوں پوچھنا لواں کہ بابا لوکی میرے ابے نال انج کیوں کر دے، لوکی میرے بابا لو کیوں مار دے۔ حضور رو کے زہرا نو سینے لا کے فرمایا بیٹی زہرا رب نو نہ پوچھی، انہاں لوگاں نے آخرت نہیں خریدی ہے نہ دنیا خرید لئی ہے، تیرے بابے نے رب کولوں آخرت خرید لئی ہے۔ او جوانو بیٹی جوان ہو رہی، کملی والے دی شفقت دا سر ہر ہاتھ اپنی بیٹی دے سر سے۔ کملی والے ہجرت فرما کے مدینے آئے نا، ادھر سیدہ زہرا پاک جوان ہو گئی ہے تو ادھر مولا علی جوان ہو گیا۔ ایک دن حضرت ابو بکر صدیق تو عمر فاروق نے مشورہ دیتا علی نبی دی بیٹی جوان ہے تسی فاطمہ دا رشتہ اپنے لکھے ہو نہیں مانگ دے۔ مولا علی فرمان لگے یار دل تے میرا بھی کر دے پر کیویں پوچھاں، کملی والے دے میرے سر تے احسان ہی انہوں نے، بچپن چ ماں پہ ٹر گئے سن تے مینوں پالے رسول نے کہ میں رشتہ مانگا کملی والے دے احسانہ دے بوجھ تھلے دبیا۔ شیخین نے حضرت ابو بکر تے عمر فاروق نے حوصلہ بدایا تے مولا علی ٹوڑے ٹوڑے نبی دی محفل جا کے بیٹھ گئے، او تھے نکرے بیٹھے کدے گوڈیاں چ سر دیندے نے تے کدے اٹھا کے نبی ول ویکھدے نکے نکے اتھرو مولا علی دیاں اکھاں وچ۔ میرے کملی والے اشارہ کر کے فرمایا علی نیڑے آ جا۔ مولا علی نیڑے آئے نا تے حضور بڑی شفقت نال ہاتھ رکھ کے فرماندے نے کیوں پیا رونا ہے؟ کملی والے کچھ نہیں، حضور نے دوجی باری فرمایا کیوں پریشان ہے؟ حضور کچھ نہیں، تیسری باری فرمایا کیوں رونا ہے؟ مولا علی ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے دسائے انہوں جنوں پتہ کوئی نہیں، سونے تینو ساریا خبرانے میرے نبی فرمایا علی انج لگدا ہے جویں اپنے تے فاطمہ دے رشتے چ الجھیا بیٹھا ہے۔ مولا علی نے رو کے ہاتھ جوڑ لے عرض کیتی کملی والیا اے کم یا اماں کردیاں نے یا ابے کر دے نے، عرض کیتی کملی والیا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں، عرض کیتی سونے کہ میں رشتہ پوچھا نوجوانوں کلے جا پھٹ جاتا ہے۔ مولا علی نے عرض کیتی کملی والیا میں رشتہ کیویں پوچھا، میری اماں بھی تو ہے میرا باپ بھی تو ہے۔ میرے نبی سینے لاؤ لیا فرمایا علی رونا
تو تے ہن رشتہ پوچھنے آیا ہے، تیرے تو پہلے جبریل آئے سن، عرض کر دے کملی والیا اللہ کہہ رہا ہے اساں علی تے فاطمہ دا رشتہ عرشاں تے کر دیتا ہے، تسی فرشاں تے کر دیو۔ اساں عرشاں تے رشتہ کر دیتا ہے، تسی فرشاں تے کر دیو۔ میرے آقا نے فرمایا علی جا میں تینوں زہرا دا رشتہ دیتا تے جے عشق دے بیڑے چلا جاواں، اونچا نہ بولے کدھرے میرا وجدان، میں کتابی گل نہیں کردا، ایویں ناراض نہ ہو جایا جے، میں عشق دی گل کرن لگا۔ میرا ایمان کہندا جو اللہ نے پوچھا ہوئے گا کملی والیا اپنی بیٹی دا رشتہ مینوں دے دے، کملی والے عرض کی تھی یا اللہ دے تے دیواں تے لم یلد ولم یولد، تیرا پتر کوئی نہیں، کدے واسطے رشتہ پہ مانگنا ہے؟ اللہ فرمایا کملی والے مینوں اپنی بیٹی دا رشتہ علی واسطے دے دے۔ عرض کی تھی یا اللہ رشتہ تے میں دیتا پر علی دا رشتہ تو کیوں پوچھنا ہے؟ اللہ ارشاد فرمایا کملی والے میں نہ پوچھا تے کون پوچھے؟ فاطمہ تیرے گھر پیدا ہوئی ہے، علی میرے گھر وچ پیدا ہویا ہے، رشتہ پوچھنا تے میرا ہی بندا ہے نا، کیونکہ علی میرے بیٹے چ پیدا ہویا ہے۔ کملی والے نے بیٹی دا رشتہ دے دیتا۔ حضور مولا علی نو فرما دے علی شادی کرنی ہے تے کو پیسے ہے نا؟ مولا علی عرض کرتے نے کملی والے تو انہوں پتہ ہے فقیر جہا بندہ، پیسہ کوئی نہیں۔ حضور نے فرمایا کچھ ہوئے، عرض کی تھی یا رسول اللہ میرے کو 3 چیزاں نے، فرمایا کیڑی کیڑی؟ حضور نے فرمایا کیڑی؟ تے مولا علی کہنے لگے یا رسول اللہ ایک گھوڑا، ایک تلوار تے ایک زرہ۔ حضور نے فرمایا گھوڑا بھی مجاہد دی نشانی تے تلوار بھی مجاہد دی نشانی ہے، تے زرہ تو کی کرنی ہے؟ تو رب دا شیر ہے، جا زرہ بیچ دے۔ زرہ کی ہے؟ لوہے دا لباس، مجاہد جنگ تے لوہے دا لباس پہن کے جاندے سن کہ سینے تے بھی لویا تے کانڈ تے بھی لویا تے سر تے لوہے دا خو تے ٹوپی۔ پر مولا علی دی زیرہ دے متعلق کتابہ چاہتا ہے کہ سینے تے لویا لگا سی تے کانڈ تے کپڑا لگا سی۔ ایک دن کسی آکھے علی تیری زیرہ نامکمل ہے، فرما کیوں؟ آکھے کانڈ تے لویا کوئی نہیں کپڑا لگا ہے۔ تے مولا علی فرما دے مینوں کانڈ تے کدے لوہے دی لوڑ ہی نہیں پئی۔ کہنے لگا کیوں؟ فرمایا رب دا شیرہ کسے وال کانڈ کراں گا تے کو مارے گا، خدا دا شیرہ سینہ تان کے لڑنا۔ حضور نے فرمایا تو زیرہ کی کرنی؟ انج تلوار دی بھی لوڑ کوئی نہیں۔ کتابہ چاہتا کہ مولا علی المرتضی گھر چ بیٹھے نے تے اچانک حضور دی گلی چو آواز آئی جنگ تیار ہے تے مجاہد دوڑو۔ مولا علی نے جتی پائی تے دوڑ پہ دروازے کھل گئے تے سیدہ فاطمہ کہہ دیا مولا علی تلوار تے لے جاؤ۔ فرماندے نے رب دا شیرہ تلوار کی کرنی ہے؟ اپے اوتھے کسے کافر کو کھو کے اوتھے ہی برتا ہوا کے ایسا علی کونین دیوالی نے فرمایا علی جا زرہ بیچ دے تے شادی دا انتظام کر، حق مہر تے ولیمے دا انتظام کرنا ہے۔ مولا علی زیرہ لے کے بازار ٹورے تے رستے چ حضرت عثمان غنی نہ ملاقات ہو گئی۔ عثمان غنی فرماتے نے علی اج بازار چ خیر نہ لائے ہو۔ آپ فرماتے نے حضور سیدہ زہرا پاک دا رشتہ حضور نے دے چھڑیا تے میں ولیمے دا انتظام کرن آیا، حق مہر بھی دینا ہے، زیرہ بیچن آیا۔ عثمان غنی فرماتے نے کنے دی بیچنی جے؟ 480 درم۔ عثمان غنی نے 480 درم دیتے۔ فرما زیرہ میں نو دے دے۔ مولا علی زیرہ دے کے ٹورے نہ تو عثمان غنی فرما دے علی ٹھہر جا، حضور کی فرما زیرہ بھی لے جا۔ مولا علی کہتے ہیں حضور خرید لیے تے پھر دین دے کیوں ہو؟ فرمایا تو میرا یار نہیں، کل تیرے ویاہ تے جانا ہے تے اتھے بھی تے نیوندرا دینا ہے، زیرہ نہ علی لے جا۔ اے جڑے سید نے ساڈے سر دے تاج نے، پر سیدو تہاڈے اوتے میرے نبی دے صحابہ دا احسان ویکھو کہ تہاڈی اماں تے ابے مولا علی تے زہرا دا نکاح پہ آوندا تے مشورہ ابو بکر تے عمر پہ دیندے نے۔ او سیدو تہاڈی اماں تے ابے دا نکاح پہ ہوندا سی تے پیسے عثمان غنی دے پہ لگ دے سن۔ احسان میرے نبی دا صحابہ دا سیداں تے قیامت تک احسان ہے، پیسے عثمان غنی دے پہ لگ دے۔ نکاح دا انتظام ہو گیا، مولا علی دولہا بن گیا، زہرا دولہا نہ بن گئی۔ برات میرج حال چلے گئی، مسجد نبی جی آ گئی۔
ایمانداری نہ دسیا جے اس برات کی عظمت عرض کراں جڑی برات دا دلہا علی ہے دلہن فاطمہ ہے نکاح پڑھان والا نبیاں دا امام ہے رشتہ کران والا اللہ ہے گواہ ابو بکر ہے گواہ عمر ہے براتی بلال ہے براتی عثمان ہے میرا ایمان کہندا ہے جڑی برات جدی ہوے وچوں پتر بھی حسن حسین ورگے ہی ہوندے او جڑیاں براتاں شکر اللہ دا انہیں نعرہ ماریا میں تو سمجھا سا گواوے چ نعرے درواز ہی کوئی نہیں تسی تے ہوندے مولوی دا ٹیل چیک کر کدے کدے تھوڑا سانو ہی اپنا ٹیل وکھایا کرو میں بولنا تانوں سرور آوندا تسی بول دیو پھر مینوں بڑا لطف آوندا اچھا بولو سبحان اللہ نکاح ہو گیا میرے نبی نے اپنی بیٹی دا جہیز کی بنایا ایک تکیہ او دے وچ روح نہیں کھجور دے پتے بھرے نے ایک بستر ایک پانی دا مشکیزہ ایک پیالہ چند مٹی دے برتن ایک مصلی ایک قرآن پاک ہے ایمانداری نے دسیا جے سارے کائنات دے رب دے مالک دی بیٹی دا جہیز پہ بندا ہے اج کدے غور کیتا جے اج جڑے باپ دی 3 یا 4 یا 5 بیٹیاں نے او دی جو بیٹیاں دی تعداد ودتی جاندی او دی کمر جھکدی جا رہی ایک بیٹی دی شادی کر کے ساری عمر وڈیرا باپ اس بیٹی دا قرضہ اتاردا ہے دوسری بیٹی دی باری نہیں آ رہی باپ دے گھر چ بیٹھے آپ بیٹیاں دے والاں چ چاندی آ گئی چٹے وال ہو گئے وجہ کی ہے اج باپ نو اپنی بیٹی نو گھروں اٹھان جوگا جہیز ہی کوئی نہیں اور یہ ظلم او باپ اپنے آپ تے خود پیا کردا اس معاشرے نے کر دیتا میری گلاں کوڑیاں نے پر ہیں سچیاں اج غریب تو غریب بندہ جڑا دیہڑی دار ہے او دی بھی تمنا اے وے کہ اپنی بیٹی نو اینا جہیز دیواں کہ میرا معاشرے چ نک رہ جائے او کہندا جہیز اینا دیواں گا میرا برادری چ نک رہ جائے پاویں میرا لک ٹوٹ جائے میرا نک رہ جائے تے غریب بندے نو پوچھے نا بیٹی نو اینا جہیز کیوں دتا تے کہہ صاحب وہ کہندا اس واسطے اینا جہیز دیتا کہ میرے پنڈ دے چودھری نے اینا جہیز دتا انہیں اپنی بیٹی نو تے چودھری نو جا کے پوچھے تو اپنی بیٹی نو اینا جہیز کیوں دیتا ہے کہندا فلانے وزیر نے اپنی بیٹی نو اینا جہیز دیتا ہے میں نہ دیوا میرا نک نہیں رہندا پر یقین کرے آج نوجوانوں کدے غریبوں اپنی بیٹی نو جتنی تہاڈی اوقات ہے اونا جہیز دے کے تے اپنی بیٹی نو ٹورن لگے اون دے سر تے ہاتھ رکھو اپنی بیٹی نو ٹورن لگے آکھو تیے چودھری نے وزیر دی بیٹی جنہ جہیز دیتا تے میں تینو محمد دی بیٹی جنہ پیا دینا وا او باپ بھی زمانے چ سر اونچا کر کے جیوے تے او بیٹی بھی سر اونچا کر کے اپنے سسرال چ رہے کیوں اے بیٹی میں تینو محمد عربی دی بیٹی جنہ جہیز پیا دینا وا او نوجوانوں کملی والے دی بیٹی دا نکاح ہو گیا رخصتی نہیں ہوئی 6 مہینے گزر گئے نکاح نو توجہ ہے اچھا بولو گے مولا علی تے چھوٹے بھائی حضرت عقیل مدینے دی گلی چ جا رہے نے تے حضرت ام ایمن جی نے میرے نبی نو پالے آئے او حبشہ عورت رستے چ ملاقات ہو گئی تے حضرت عقیل مولا علی دے چھوٹے بھائی کہنے لگے اما جی تسی نبی کریم نو پالے آئے تے حضور دی بارگاہ چ جا کے عرض کرو کہ ہن ساڈی پابی فاطمہ نو ساڈے گھر بھیج دیو ساڈے گھر بی بی کوئی نہیں گزارا نہیں ہو رہا ام ایمن ٹڑیاں حضور کو لاگی تے آ کے عرض کیتی یا رسول اللہ اجازت ہوے تے فاطمہ نو علی دے گھر نہ چھوڑ آئیے کملی والے فرماتے نے اما جی جاؤ امہات المومنین نو آکھو کہ فاطمہ نو تیار کرو فاطمہ اج ہی اپنے گھر جاوے گی اج فاطمہ دوبارہ دلہن بن گئی مولا علی
اپنے یارانوں نال لے کے اپنی دلہنوں لین آ گئے. نوجوانوں مدینے اج شادی دا سما ہے. اج کملی والے دی بیٹی اپنے گھر جا رہی. جدو سیدہ زہرا پاک تیار ہو گئی کملی والے نو پیغام بھیجیا گیا حضور آ جاؤ بیٹی تیار ہے. کملی والے ٹرے ٹرے جدو حجرے چاہے نا اولین دے والی نے ویکھیا میرے نبی دی بیٹی زہرا نکرے بہ کے پھر روندی ہے. کملی والے بیٹی نو سینے لا لیا فرمایا نیتی ہے رونی کیوں ہے بیٹی تیرا ویر کوئی نہیں. سیدہ زہرا رو رہیاں نے عرض کی تھی بابا میں اس واسطے نہیں روندی میرا ویر کوئی نہیں. فرمایا بیٹی میں تینوں جہیز تھوڑا دیتا ہے. عرض کی تھی بابا میں بطولا میں دنیا دا سامان کی کرنا ہے. فرمایا بیٹی زہرا رونی کیوں ہے مسلمانوں کلیجہ پھٹ جاندا ہے. سیدہ زہرا رو کے عرض کی تھی بابا اج مینوں میری ماں پہ یاد آندی ہے. اج میری ماں خدیجہ یاد آئی ہے. ابا جی ماواں زندہ ہون بیٹیاں نو بڑے چاواں نال ٹوردیاں نے. عرض کیتی بابا رونی اج میری ماں کوئی نہیں میرے نبی دی آقا جی اتھرو آ گئے. اج کملی والے نو خدیجہ دی یاد آئی. کملی والے زاروں کی تار پہ روندے نے. ام سلمہ فرما دیا آقا جی اتھرو آ گئے. ام سلمہ رو کے کہندیاں نے کاش اج نبی کریم دی بیوی خدیجہ زندہ ہوندی اج کدے فاطمہ دی ماں جیوندی ہوندی. اتے واسطے میاں داب نے فرمایا ماں مرے تے اے ماں پہ مک دے تے ویر مرنے بیڑا ویلا باپ مرے تے محمد بخشا اے مک جادا دے ویلا. ہائی سکول بہو ہائی سکول نوجوانوں کملی والے بیٹی نو سینے نہ لایا. فرما کی ہویا تیری ماں کوئی نہیں آنی تھی یہ تینو علی دے گھر چھڑ کے آواں اج میں تینو باپ والا پیار بھی دیواں گا تے ماں والا پیار بھی دیواں گا. کملی والے دی بیٹی ٹر دی جا رہی علی دے بیڑے والے جا رہے. صحابہ کبار نال نے امہات المومنین نال نے کون ہے دیوالی اپنی بیٹی نے علی دے بیڑے چھڑ کے آ گئے. عشاء دی نماز پڑھ کے میرے نبی دوبارہ اپنی بیٹی دے گھر آئے. پانی دا پیالہ منگوا کے میرے نبی نے پانی تے دم کیتا. ادھا پیالہ مولا علی نو پلایا ادھا سیدہ زہرا نو پلایا. دعا دے سینے تے پانی دے چھٹے مارے. جڑے ویلے دعا نے پانی پی لیا میرے نبی نے یداللہ والے ہاتھی اٹھا لے. حضور دی آقا دی اتھرو نے رو کے فرمایا یا اللہ جویں دی آ جوڑی ہے ایویں دی اگوں ایک جوڑی اللہ کر دے. اگمی ایویں دے جوڑی دے دے. کملی والے دی بیٹی دا گھر وس گیا. سیدہ زہرا مولا علی دے گھر آئیاں. 3 دن شادی نو گزرے. توجہ مولا علی ایک دن گھر آئے نا تے دیکھے سیدہ زہرا دا رنگ مبارک پیلا پہ گیا تے کمزور نے. فرمایا زہرا کیوں اداس ہو؟ عرض کی تھی علی اج 3 دن ہوئے نے تواڈے گھر آئیاں تے میں کھادا کچھ نہیں. مولا علی رون لگ پے. فرما دے فاطمہ میں تے فقیر بندہ میں تے غریب آدمی ہوں میں تے گزارا کر لینا تو تے نبی دی بیٹی نہیں. زہرا تو مینوں دس دی میں تیرے لیے کچھ لے کے آؤں گا. فاطمہ رو کے فرما دیا نے علی کیویں منگا؟ میں منگن والیاں دی تھی نہیں میں تے ونڈن والیاں دی تھی ہاں. علی تیرے کو کیویں منگا؟ مینوں میرے بچپن تو بابے نے منگن دی جاچ ہی نہیں دسی. مینوں پتہ ہی نہیں منگی دا کیویں میں کیویں منگا. تے فرما دیا نے علی جدو ویڑے چ ٹری سا نا تے بابا نے سینے لا کے آکھیا سی فاطمہ میرے علی نو تنگ نہ کری. واہ نبی دی بیٹی میں تیری عظمت تو صدقے جاواں. اج ساری عمر بی بی اپنے خاوند دی کمائی کھاندیاں تے آخر تے آ کے پتہ کی کہندی جدو دی تیرے گھر آئی میں تے ویکھیا ہی کچھ نہیں. میں تے بھکھی مر گئی. سچی دسیو گل سچی نہیں؟ میرے تیرے نبی جدو معراج تو واپس آئے
کملی والے نے فرمایا صحابہ میں دوزخ وچ سب تو زیادہ عورتاں سڑدیاں ویکھیاں. عرض کیتی کملی والے عورتاں نے کیڑا گناہ کیتا جس وجہ تو عورتاں دوزخ وچ زیادہ نے؟ سرکار دو عالم نے فرمایا صحابہ کوئی گناہ نہیں، بس ایک کام دی وجہ تو عورتاں دوزخ وچ زیادہ گئیاں کہ اپنے خامد دی ناشکری کر دیا نے. ساری عمر خامد دا کھا کے پھر ناشکریاں تے کہندی ایسا کچھ نہیں ویکھیا تے کچھ نہیں کھادا. آؤ کدے اپنے گھراں دیاں بیٹیاں نو سیدہ زہرا پاک تے نبی کریم دی بیٹی دی سیرت سکھا دیو. حاضرین موت یا مولا علی دی بال گر سیدہ زہرا پاک آیا امام حسن آ گئے. تھوڑی دیر سے بعد امام حسین آ گئے، زینب آ گئی، کلثوم آ گئی. علی دا بیڑا وس گیا، اولاد مکمل ہے. ایک دن میں عمل فرما دیا نے میں روزیاں دا مہینہ ہے، دوپہر دا ویلا میرے خیال آیا نبی دی بیٹی نو مل کے آواں. فرما دیا میں زہرا پاک دے بیڑے چ آئی نہ کی ویکھنی آ. نبی دی بیٹی آرام پہ کر دی ہے، امام حسن حسین دا جھولا پیا جھول جائے، چکی پہ چل دی ہے، آٹا پیا نکلدا ہے. فرما دیا میں حیران رہ گئی. کملی والے کول دوڑ دیاں آ گئیاں، عرض کی کملی والے آؤ میں زہرا نو ویکھ کے آئی ہاں، زہرا پہ سوندی ہے، حسن حسین دا جھولا پیا جھول دے، چکی آپے پہ چل دی ہے، آٹا پیا بندا ہے. میرے آقا نے فرمایا ام ایمن ماں جی پریشانی والی گل کوئی نہیں، میری زہرا بیٹی نے روزہ رکھیا ہے، میری بیٹی نو پیاس لگ گئی، اج گرمی بڑی ہے. اللہ نے فرمایا جبریل جلدی ہی آ جا، نہ فاطمہ تے نیندر تاری کر دینا وا. نبی دی بیٹی نے روزہ رکھیا ہے، او آرام کر دیے، تو نبی دی بیٹی دے کم کریا. زہرا تیری عظمت تو صدقے جاواں، فرشتے ہیں تیرے کمی زہرا، او جدے کر دے کم کرن واسطے